میں کہنا زمزم دا پانی پیندے ہو کہ نہیں؟ اللہ تھانوں پیائے گیلنا جی پا کے گھر لے آئی دا اسی صاحب کنی دیر پیا رہندا ہے کئی سال پیا رہندا ہے کئی سال انہوں رنگ بھی نہیں بدلتا تو دا مزہ بھی نہیں بدلتا ایویں ہے نا کیوں نہیں بدلتا وجہ کہ زمزم جڑا نا چشمہ جاری ہویا ہے جبریل نے پر مارے تے زمین دے وچوں چشمہ جاری ہویا ہے اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے ہن جس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگ جان او دا رنگ نہ بدلے مزہ نہ بدلے ذائقہ نہ بدلے تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے او کیویں بدل سکدا ہے بولیے او کس طرح بدل سکتا ہے نبی دا سینہ بھی اللہ پیغمبر دا پسینہ بھی اللہ نبی دا مدینہ بھی اللہ قرآن جیا نگینہ بھی اللہ تے رمضان جیا مہینہ بھی اللہ پسینہ کی نال ہے حضرت عبداللہ بن ام مکتوم قید رضی اللہ تعالی نبی نے صحابی نے انہوں نے صحابہ نے پوچھا یار تو نبی پاک نو بڑی چھتی لب لینا ہے پتہ کیا آدھے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے منو گلیاں دس دے دیا نے اتھوں دی آمینہ دے لال ننگے نے پیغمبر دے پسینے دی خوشبو ہی نہیں ہے پسینہ بھی اللہ بی بی ام سلیم میرے پیغمبر دا پسینہ لا لا کے شیشی جو بند پیاں کر دیاں نے پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے سونیا میرے کر کستوری ہے میں چاہنیاں تھوڑا پسینہ مکس ہو جائے او دی خوشبو اور زیادہ ہو جائے نبی دا پسینہ بھی اللہ پیغمبر دا مدینہ بھی اللہ آقا دا مکہ بھی اللہ پھر منو کہن دے علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا قرآن فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون نبی دے صحابہ کون نے فلاح پان والے پیغمبر دے صحابہ کون نے نمازاں چ خشوع خضوع کرن والے نبی دے صحابہ کون نے لغویات تے لچر گلاں تو پرہیز کرن والے پیغمبر دے صحابہ کون نے اللہ دے راہ چ دین والے ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرن والے بولو انہاں نوں ہی ولی کہا جاندا جے نبی دے یار ولی نہیں تے ولی ہے کون نے وہ بولو ولی او ہوندا جڑا لکو لائے پھرے ادھا ولی جڑا پورا لا لے پورا ہی ولی ہیں پیرا چ گھنگرو گل چ ٹل موڈے تے متھیر ایویں ٹل کھڑکاندا جا رہا ہے لوکاں دی مجھاں دے قلعے پٹاندا جا رہا ہے لوکاں دے بال ڈراندا جا رہا ہے ولی ہے کہ ٹہرا چھڈے انہاں نوں ولی بنیے ولی دی جتی دی خاک ہوئے قرآن دا رجسٹرڈ ولی او دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے
اور ਉਹਦੀ ਜੁੱਤੀ ਸਾਡੇ ਸਿਰ ਦੀ ਪੱਗ ਦੇ ਬੋਲਦੇ ਨੇ ਕੌਣ ਕਹਿੰਦਾ ਭਾਬੀ ਵਲੀਆਂ ਦੇ ਗੁਸਤਾਖ ਨੇ ਉਹਨੂੰ ਲਿਆਓ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪਰ ਕੋਈ ਵਲੀ ਤੇ ਲਿਆਓ ਨਾਂਗਿਆਂ ਨੂੰਗਿਆਂ ਨੂੰ ਅਸੀਂ ਵਲੀ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਜਿਹਨੂੰ ਕਲਮਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹਨੂੰ ਵਲੀ ਮੰਨਣਾ ਜਿਹਨੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਇਹਨੂੰ ਵਲੀ ਮੰਨਣਾ ਜਿਹੜਾ 24 ਘੰਟੇ ਮੂਤਰ ਚ ਲਿਬੜਿਆ ਰਹਿੰਦਾ ਇਹਨੂੰ ਵਲੀ ਮੰਨਣਾ ਜਿਹਨੂੰ ਪਾਕੀ ਪਲੀਤੀ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਇਹਨੂੰ ਵਲੀ ਮੰਨਣਾ ਆਓ ਜਿਹਦੀ ਰਜਿਸਟ੍ਰੇਸ਼ਨ ਕੁਰਾਨ ਕਰਦਾ ਰਹਿਮਾਨ ਕਰਦਾ ਉਸ ਵਲੀ ਦੀ ਜੁੱਤੀ ਮੇਰੇ ਸਿਰ ਦਾ ਤਾਜ ਹੈ ਪਰ ਇਹ ਵੇਖ ਲੈ ਵਲੀ ਨੇ ਲਗਵੀਆਤ ਤੇ ਲੱਚਰ ਗੱਲਾਂ ਤੋਂ ਪਰਹੇਜ਼ ਕਰਨ ਵਾਲੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਾਹ ਚ ਦੇਣ ਵਾਲੇ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਏ ਇੱਕ ਵਲੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕਹਿ ਦੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਬੇਰੇ ਉਸਮਾਨ ਜਿਹੜਾ ਸੀ ਨਾ ਬੇਰੇ ਉਸਮਾਨ ਕੁआं ਅੱਜ ਵੀ ਮਦੀਨੇ ਚ ਮੌਜੂਦ ਹੈ ਉਥੋਂ ਲੋਕ ਮਿੱਟੀ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆਉਂਦੇ ਸਨ ਹੁਣ ਉਹਨਾਂ ਦੇ ਚਾਰ ਦੀਵਾਰੀ ਕਰਕੇ ਉਹਨੂੰ ਢੱਕ ਦਿੱਤਾ ਉਹਦੇ ਦੁਆਲੇ ਬਾਗ ਲਗਾਇਆ 1500 ਬਾਗ ਖਜੂਰਾਂ ਦਾ ਉਹਦੀ ਆਮਦਨ ਜਿਹੜੀ ਸੀ ਨਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦਾ ਰਾਜੀ ਬੈਂਕ ਦੇ ਅੰਦਰ ਅੱਜ ਵੀ ਕਰੰਟ ਅਕਾਊਂਟ ਮੌਜੂਦ ਹੈ ਹੁਣ ਵੀ ਉਹ ਬਾਗ ਦੀ ਜਿੰਨੀ ਆਮਦਨ ਸੀ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਅਕਾਊਂਟ ਚ ਆਈ ਫਿਰ ਜਗ੍ਹਾ ਖਰੀਦੀ ਇੱਕ ਉੱਥੇ ਬਿਲਡਿੰਗ ਹੈ ਮੈਂ ਬਿਲਡਿੰਗ ਹੁਣ ਵੀ ਵੇਖ ਕੇ ਆਇਆ ਉਹਦੇ ਤੇ ਲਿਖਿਆ ਵਕਫੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਬਿਨ ਅਫਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਉਸ ਬਾਰ-ਬਾਰ ਲਿਖਿਆ ਹੁਣ ਬਿਲਡਿੰਗ ਮੌਜੂਦ ਹੈ ਉਹਦੀ ਸਾਲਾਨਾ ਆਮਦਨ 50 ਮਿਲੀਅਨ ਰਿਆਲ ਹੈ 25 ਮਿਲੀਅਨ ਰਿਆਲ ਅੱਜ ਵੀ ਮਦੀਨੇ ਦੇ ਫੁਕਾਰਾ ਚ ਤਕਸੀਮ ਹੋ ਰਹੇ ਨੇ 25 ਮਿਲੀਅਨ ਰਿਆਲ ਅੱਜ ਵੀ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਅਕਾਊਂਟ ਚ ਜਮਾ ਹੋ ਰਹੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵਲੀ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਜੇ ਵਲੀ ਨਹੀਂ ਤੇ ਵਲੀ ਹੈ ਕੌਣ ਅੱਜ ਵੀ ਮਦੀਨੇ ਦੇ ਬਲਦੀਆ ਦੇ ਜਿਹੜੇ ਦਫਾਤਰ ਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਪਾਣੀ ਤੇ ਬਿਜਲੀ ਦਾ ਬਿੱਲ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਬਿਨ ਅਫਾਨ ਦੇ ਨਾਮ ਆ ਰਿਹਾ ਅੱਗੇ ਆਈਏ हजरत अनस कैद रजी अल्लाह नबी अलैहिस्सलाम दी प्यारी बीवी मेरी अम्मी जान अम्मा जी ऐशा को बैठे ने मदीने दे कच्चे मकान कच्चियां दीवारां कम गईयां अम्मा जी फरमांदियां ने अनस कोई जलजला आया हजरत अनस आंदे ने मां जी जलजला नहीं आया हजरत अब्दुर्रहमान बिन औफ दे ऊंट आए ने एक ऊंट ते 5 मन वजन लदया ऊंटां दे वजन दी वजह तो मदीने दे कच्चे मकान ते दीवारां कम रही पता है ऊंट किन्ने सन एक ऊंट मदीने च दाखिल हो चुका ही ते दूजा ऊंट जिहड़ा ही शाम दी मंडी चों निकल रहा जरा गौर करो 700 तो ऊपर ऊंट सन ते एक ऊंट ते कितना वजन है 5 मन ते अम्मा जी आयशा फरमान लगी अनस नू अनस अच्छा अब्दुर्रहमान बिन औफ जिहदे मुतल्लिक आका ने फरमाया सी मेरा अब्दुर्रहमान जन्नत च उडारी मारदा दाखिल हो जाए की मारदा उडारी मार हजरत अनस ने हदीस सुनी उठ के नस पे हजरत अब्दुर्रहमान बिन औफ नु आंदे ने ओ चाचा अब्दुर्रहमान तेनू नबी दी एक हदीस ना सुनावा अम्मा जी आयशा ने सुनाई है कि अब्दुर्रहमान जन्नत च उडारी मारदा दाखिल हो जाएगा हुण अब्दुर्रहमान नु ऊंट भुल गए ते हदीस दी पै गई अम्मा जी आयशा को आए मां जी हदीस वाकई सुनी अम्मा जी फरमांदियां ने एक दफा नहीं कई दफा नबी दी ज़बाने नबूवत च सुनी इन्ने राजी होए सारे ऊंट मदीने दे चौं दरवाजियां च खिलार के बिमा समान पलाने ऊंट सारा कुछ ही अल्लाह दे राह च दे छड़िया ए लोग ने वली ए लोग ने सहाबी वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून आगे आइए वल्लज़ीना हुम लिफ़ुरूजिहिम हाफ़िज़ून अपने जिस्मां दी हिफाजत करने वाले नबी दे सहाबा ते यही वली ने यमन फतह हुंदा हजरत अली रजी अल्लाह ताला अन्हु दी क़यादत दे अंदर बाल बक बोते यमन दे अंदर ते आका फरमांदे ने अली ओ बुत तोड़ दे ते यमन ते जाके इस्लाम दा परचम लहरा दे मेरे अली दी क़यादत दे अंदर एक काफिला टुरदा ते यमन दे अंदर एक नबी दा सहाबी है इन्हें कलमा जे नहीं पढ़िया हातम ताई दा बेटा है एदा नाम अदी है अदी बिन हातम ताई इनू पता लगदा है कि अली दी क़यादत च काफिला आ रहा है ये सारा समान कुंजदा है
تے یمن چو شام دے جنگل چ ڈیرے لا رہندا ہے تے نو کالی دے نال اپنی ماں جمی پین صفاہا نال کھڑنی یاد نہیں رہندی. حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ایدی پین نو قید کر کے مسجد نبوی دے اندر لے آندا ہے. میرے پیغمبر دے سامنے آندی ہے, اے دے سر دے اتوں ایدی چادر اتری ہے تے میرے پیغمبر نے اپنی کمبل پاک مزمل چادر دے نال اے دے چہرے نو اے دے سر نو کج دیتا ہے تے صحابہ آندے نے محبوب جی تواڈی چادر پا کے تے بیٹی یہودی یا عیسائی دی ہے تے تساں دے چہرے تے دے دیتی ہے. آقا فرماندے نے میرے صحابیو بیٹی یہودی دی ہوئے, بیٹی عیسائی دی ہوئے, بیٹی مسلمان دی ہوئے, بیٹی مجوسی دی ہوئے, جدو محمد دی عدالت چ آ جائے گی محمد دی عدالت چ سارے دیاں بیٹیاں دیاں عزتاں برابر نے. ایدا خیمہ لگ جاندا ہے مسجد نبوی دے اندر تے میرے پیغمبر علیہ السلام نے نو خیمے چ قید کر دیتا ہے تے کٹاریاں والیو میرے بلال دی اذان سن دی ہے تے پیغمبر دی زبان چو قرآن سن دی ہے. پتہ نبی علیہ السلام دے بانگے بلال. جدو میں امام شوکانی دی کتاب پڑھی انہاں فضائل بلال دے باب بنے ہیں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے اوے بلال تینو مبارک ہوئے. بلال آندے نے قادیاں مبارکاں دینا ہے. فرمایا جگاں دے پیر نے فرمایا سی قیامت دے دن جس اٹھنی تے میرا بلال بیٹھ کے آئے گا وہ دے قدم سونے دے ہون گے, مہار سرخ یاقوت دی ہوئے گی تے بلال دے پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں. جنہیں قیامت تک مؤذن نے انہاں دی سرداری میرا بلال کرے گا تے بلال اللہ دی عدالت چ جائے گا. اللہ کہن گے او نبی دیا بانگیا آجا میرے عرش دے پائے دے قریب کھلو جا, میدان محشر دے اندر او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہندا رہے ہیں. میرے آقا علیہ السلام دا بانگا بلال آندا ہے میں سب تو پہلے جنت چ جانا ہے. صحابہ آندے نے نبیاں تو پہلے, نبیاں تو بھی پہلے. فرمایا اپنے نبی تو بھی پہلے, اپنے نبی تو بھی پہلے جانا ہے. فرمایا بلال نہیں آمینہ دا لال پہلے جائے گا. فرمایا نہیں میں پہلے جانا ہے. صحابہ نے نبی علیہ السلام نو دسیا بلال کہندے نے میں سب تو پہلے جنت جانا ہے. کیوں بلال؟ جی اللہ دے رسول میں پہلے جانا ہے. فرمایا بلال او کیویں؟ سونیا تسی آپ ہی فرمایا میں جس اونٹنی تے بہ کے جنت جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی تے مہار والا پہلے جائے گا, اونٹنی والا بعد جائے گا. اے بلال دی اذان سن دی ہے تے نبی دا قرآن سن دی ہے تے کلمہ پڑھ کے حاتم تائی دی بیٹی مسلمان ہو جاندی ہے. آندی ہے محبوب جی جدوں بھی یمن وال میں شام دے جنگل چ جانا چاہنی ہاں جتھے میرے بھرا عدی نے ڈیرے لائے نے انہوں میں جا کے سمجھاواں چلیا تو کتھے جا کے لکدا پھرنا ہے. اللہ نے کائنات دے سارے سکون محمد دیاں جتیاں چی رکھ دیتے نے. اے ویکھ لے آقا فرماندے نے ادھروں کوئی قافلہ آئے گا صفاہا میں تینوں او دے نال بھیج دواں گا. فرمایا نہیں اللہ دے رسول جڑے صحابہ نے یمن چوں آندا ہے اے ہی مینوں شام دے جنگل چ وی چھڈ کے آون گے. سامان سفر تیار ہوندا ہے, ایک کوٹھری تینوں بٹھا دتا جاندا ہے تے شام دے جنگل دے قریب پہنچدے نے. اگوں دی ویندا ہے تے آندا ہے تے میری ماں جمی پین صفاہا لگ دی ہے. قریب آندا ہے پین نو اٹھنی تو اتاردا ہے اپنے سینے نال آندا ہے. آندا نہیں ماں جمیے پین صفاہا گل دھیان نہ سن لے باقی گلاں چھڈ دے, باقی جھگڑے بعد چ کران گے, گلے شکوے بعد چ ہون گے. مینوں ایک گل دا جواب دے اینے دن مدینے رہ کے آئی ہے تیریاں عزتاں وی محفوظ نے کہ نہیں؟ اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں
عزتاں بھی بچیاں نے کہ نہیں، ایڈے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں، جنگلہ چراتاں گزاریاں نہیں، پر منو دس تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں؟ ہن دشمن دی بیٹی جواب کی دیندی ہے، اے میرے نبی دے صحابہ دا ایمان، صحابہ دی عظمت ہے، آندی ہے وے ویر دی او عزتاں تے تیری کر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہوں۔ او حیا دے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا ہے، او لالا او ایمان تے او غیرت میں تیرے چ نہیں ویکھی جڑی میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھی ہے۔ تے پتہ کی آندی ہے گل سن لو، آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے، ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے، بیڑیاں دے تھا کنڈے ٹنگے، ادھر میرے ویکھو بیڑیاں دے تھا کنڈے ٹنگے، ہاتھ وچ پکڑے آسے، ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے، نہیں ویندے آسے پاسے، سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں، اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں، متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل، منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل، اے لے گے سی منو لے آئے نی منو، اے ایڈے نی بولے بالے، آنکھ چاہ اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے، وے ویرا تو کی اینا دیا صفتہ سننا ویکھ اینا دا چالا، ویکھن والائی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ، والذین هم لفروجہم حافظون، اچھی کہہ دے ہو، وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا کان غراما انہا ساعت مستقرا و مقاما والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك
يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. میرے بھائی عباد الرحمن کون نے نبی دے صحابہ کہہ دو رضوان اللہ ہے نبی دے یار زمین تے چل دے نے کسے نو دکھان دے ہی نہیں. جدو انہاں نہ کوئی جاہل مخاطب ہوندہ تے آندے نے قالو سلاما اگے والذین یبیتون لربہم سجدا وقیاما. جیڑے رب دے ولی نے انہاں دیاں راتاں قبراں تے دھوئیں تکھا کے نہیں گزر دیاں بھنگا پی کے نہیں گزر دیاں ہائے ہائے قبراں تے مجاور بن کے نہیں گزر دیاں کلباں چ نہیں گزر دیاں شراب پی کے نہیں گزر دیاں زنا دے اڈیاں تے نہیں گزر دیاں تاش کھیڑ دیاں نہیں گزر دیاں لوکاں دے چگے لٹ کے نہیں گزر دیاں لوکاں دے پٹھے وڈ کے نہیں گزر دیاں والذین یبیتون لربہم سجدا وقیاما. انہاں دیاں راتاں گزر دیاں نے سجدے کر کر کے. اور بھائیا کتے بھائیو کتے ٹہرے ہو بہت تہاں تنگ کیتا ہے اب وچ بیٹھ گلاں کر دے تھانوں حیا ہونی چاہیے. اگلے سال تو انہاں نوں ایتھے نہیں بنا میں قرآن پڑھنا ہوں اپنی گپ لان دے. توجہ میں بات کر رہی ہوں انہاں دیاں راتاں سجدے کر کر کے گزر دیاں نے. توجہ ہے سارے دی جڑے اللہ دے ولی نے کی آندے نے تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں. تیرا در چھڈ کے اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ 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 سی تیرے در تے آئے روڑ روڑ کے اللہ اسی سارے اسی تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے. اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے. سر سجدے چ سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو ربا آن ڈگے در تیرے تے ربا آن ڈگے در تیرے تے رکھ آس امیداں تیرے تے ہن سختی نہ کری میرے تے جا بخش دیتا فرما دے تو. اللہ اس واسطے جڑے رب دے ولی نے نبی دے یار نے انہاں دیاں راتاں سجدے چ لنگ دیاں نے سجدے کر کر کے قبراں تے دھوئیں دکھا کے بولیا جناب نہیں. اگلی آیت سن لو والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم
ان عذابها کان غراما انہا ساعت مستقرا و مقاما۔ اور نبی دے یاراں دے نے اللہ ساڈے تو عذاب جہنم نو پھیر لے، اے رب دے ولی نے، رب کبریا دی قسم ہے میں ولیاں نو ولی مننا وا لیکن انہاں نو مشکل کشا نہیں مندا۔ حاجت روا بولیا جناب، کیونکہ جننے بابے نے اے رب دے ولی نے لیکن مشکل کشاد داتے حاجت روا گنج بخش رنج بخش نہیں۔ میرا مسلک کی ہے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے، ساڈا مسلک مذہب ساڈی اعلان پیغام سن لو، بزرگی بزرگاں دی بے شک بجا ہے پر کاٹے تے وعدے دا مالک خدا ہے۔ امامت امامہ دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ اسی یہ نہیں کر دے بابے رانو نوایا بھی آپ بول دے نہیں، کفنایا بھی بولو آپ تے قبر چلایا بھی آپ تے ہون کفنایا آپ دفنایا بھی آپ، سارے کام جدو آپ کی تھے تے پھر آندہ بابے ری جمعرات نو ہوندے بولتے نہیں۔ بابا ہے اجے بھی زندہ ہے، بابا زندہ ہے، بابے ری جمعرات نو پھیرا مار دے نے، یہ بھی آندے نے نا بولتے نہیں آندے نے کہ نہیں، بابے ری جمعرات نو پھیرا مہدی آنے والی کوئی کسر رہ گئی۔ بابا جی زندہ نے نوایا آپ کفنایا اگا پیشاب دھوتا ہے قبر چاپ لایا ہے منا موئی مٹی اتے آپ پائی ہے، سارے کام آپ کیتے، ہن بابے ری مٹی دے تھلے چلے گئے، ہن سارے کام بابا میرے کردہ ہے تے نالے جمعرات نو پھیرا ماردہ ہے۔ اجے بھی بابا زندہ ہے جنہوں سارا کچھ آپ کیتا ہے۔ ایک بندہ مروا بھی لیا، ایک بندہ مروا بھی لیا، او دا رونا پٹنا پا بھی لیا، انہوں گھٹکاں تے بخشا بھی لیا، او دا جوڑا چالیے دا پا بھی لیا، مردہ اجے بھی زندہ ہی رہا۔ بول دے نہیں مردہ ہر مردہ اجے بھی زندہ ہی رہا۔ گل بڑی کمال، جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلانے کر دے، جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلانے کر دے، انہوں قبروں باری سکا لیا کر، کسے شیشے وچ سجا لیا کر، دل کرے تے کدی بلا لیا کر، مرن مران دی گالی مکا۔ بول دے نہیں کو سمجھ آن ڈائی جے کوئی نہ، مرن مران دی گلی مکا۔ قرآن کی اندر یولج اللیل فی النہار و یولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير۔ اللہ دے رہے مینوں چھڈ کے جنہاں دے ناں دیاں نظروں نیازاں دیندے ہو نا، ما یملکون من قطمیر، قطمیر دے معنی دا پتہ جی، کھجور دی گٹک ویکھی جے، گٹک دے اوتے پتلی چلی ہوندی ہے، گٹک دے وچ ایک دھاگا ہوندا، اس دھاگے تے چلی نو اللہ کہندے نے قطمیر۔ او مینوں چھڈ کے جنہاں نو پوجنا دھاگے تے چھلکے دا بھی مالک نہیں، یہ تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے؟ تو ایویں للہ کہنا للہ ککڑ تے دے دے، پتر ککڑاں تو پتر ملدے سارے پولٹری فارم والے لے جاندے، تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر دیاں ہوندیاں نا کاری کوبل کدی 28 بال نہ ہوندے۔
وہ بول دے نہیں کون دے والا ہے بولیا جنا ان تدعوہم لا یسمعوا دعاءکم تے جدو تسی انہاں نو پکار دے او قبراں والیاں نو تہاڈیاں پکاراں سن دے وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے ہی نہیں یکفرون بشرککم جنے بابے نے ناروال دے شگر گڑھ دے لاہور دے پاک پتن دے ملتان دے اللہ سارے بابیاں نو قیامت نو کٹھا کرن گے اللہ کہن گے تسی آکھیا سی ساڈیاں قبراں نو گسل دے آجے ساڈیاں قبراں دا طواف کرے آجے ساڈیاں قبراں تے اچھاڑے پایا جے ساڈے گلیاں چ پیسے پایا جے ساڈیاں قبراں تے بکرے چھترے تے دیگاں دے آجے عرس میلے کر تو آکھیا سی یکفرون بشرککم اے سارے بابے تیرے شرک تو انکار کر دیں گے یہ قرآن جے میں اپنی گل نہیں کر رہا گھر جا کے ترجمے والا قرآن لے کے سورہ فاتر کٹ کے ویکھیا ترجمہ غلط ہوئے پوری زندگی اسٹیج تے نہیں آواں قرآن دا ایک اور مقام سنو نا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم اور رب نو چھڈ کے جنہاں نو پوچھ دے تھوڑے ورگے بندے ہی نے یہ کوئی نوی مخلوق نہیں جنہاں نو اللہ دا ہم سر تے ساتھی بنان دے انہوں ایک گل دا جواب دیو کہ دنیا چ کوئی ایسی نماز بھی ہے جدے سجدہ نہیں کیڑی رکوع بھی نہیں کیوں بابا جی رکوع بھی نہیں تے سجدہ بھی نہیں کیوں اگے بندہ نہیں اگے میت ہے بندہ تے ادو ہی جدو وچ روح سی ہن تے ڈیڈ باڈی میت اگے میت آمینہ دے لال دی ہوئے میت ابو بکر و عمر عثمان و حیدر دی ہوئے میت پیر عبد القادر جیلانی دی ہوئے میت حضرت علی حجویری رحمت اللہ علیہ دی ہوئے میت بابے فرید دی ہوئے بلے شاہ دی ہوئے سلطان باہو دی ہوئے شہباز قلندر دی ہوئے اور جدو میت 4 فٹ تائے او تو رکوع سجدہ نہیں جدو 4 فٹ ٹھائے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے بولیے وہ سمجھ آئی جے کہ اگلی بھی گئی بول ہاں سجدہ کنو بھابد ہے سجدے دیئے 2 قسمانے ایک سجدہ تعظیم ایک سجدہ عبادت ادب سمجھ کے سجدہ کرنا حضرت یعقوب دی شریعت جائز حضرت آدم نو فرشتیاں دے کولوں ادبن سجدہ کروایا گیا عبادت سمجھ کے نہیں ادب سمجھ کے سجدہ کرنا جائز ہے آقا فرماندے نے اگر ادب سمجھ کے سجدہ کرنا جائز ہوندا تے میں پھر عورت نو کہندا اپنے خاوند نو سجدہ کر لیکن نبی دی شریعت ادب سمجھ کے سجدہ کرنا کسے قبر نو حرام ہے عبادت سمجھ کے سجدہ کرنا شرک ہے اس واسطے علی حدیث آندا ہے اللہ نے باڈی دے اتے ہر چیز ڈبل لائی ہے اکھاں 2 کان 2 ہاتھ پیر 2 لیکن سر ایک ہی لایا تیرا سر بھی ایک ہے جھکان واسطے میرا در بھی ایک ہے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا بول دے اس واسطے قرآن نے کیا ہے والذین لا يدعون مع اللہ الہا آخر نبی دے صحابہ اللہ دے ولی رب دے نال کہے دوجے نو بلاندے نہیں ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق رب دے ولی کسے نو قتل کر دے نہیں ولا يزنون اللہ دے ولی زانی ہوندے نہیں یہ قرآن ہے میں کو اپنی گل نہیں کردا ایتھے کیڑا قرآن کدو لین جانا ہے یہ 30 پارے سینے جنے جدو مرضی پڑھی جاؤ رات مک جائے قرآن نہ مکے رات مک جائے قرآن نہ مکے آئیے اللہ پاک فرماندے نے اللہ دے ولی کون نے
فرمایا لوگو الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. کی کرا قرآن دی آیتاں ہو جا بھئی آواز. فرمایا جڑے بندے نے توبہ کر لئی ایمان لے آیا عمل نیک کر لے اللہ فرما دینے میں دے گناہ بھی نیکیاں چ بدل دینا. التائب من الذنب کمن لا ذنب لہ. توبہ کرن والا ایویں میں جویں زندگی چونے کدی گناہ کیتا ہی کوئی نہیں. کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون. ہر بنی آدم گناہگار ہے. دنیا دا سب تو بہترین گناہگار کون ہے؟ جڑا گناہ کردا ہے رب کولوں توبہ کردا. جڑا بے نماز اللہ دا ولی، جڑا مشرک رب دا ولی، اللہ اللہ مشرکین دا اللہ ولی، جو پابند صوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آکھ دائے. ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے، مرزا تے صحبہ جنو حال پاوے. ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے، بہو بیٹی لوکاں دی جو تک دینے. ولی نہیں بدماش جگ دینے. ولی او نہیں ہندا جو پنگا کٹاوے، نشا پی کے تور دیاں خبراں لے آوے، ککڑ بٹیرے تے کتے لڑاوے. ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا. رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی ہوندا مخلوق وچ نیک بندہ. ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا، نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا. ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا. ولی دن رات اندر عبادت لگاندا. ولی ویکھیا خدا یاد آوندا. اس واسطے اگر ولی نبی دے صحابہ نہیں تے پھر کون ہے؟ بولو کو ہو سکتا ہے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون. اے نے رب دے ولی اللہ تعالیٰ سانو سارے نو پیغمبر دے یاراں نال پیار نصیب فرمائے، نبی دے یاراں دی یاری نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.